جیہڑی تہانوں میں پروگرام دے پہلے حصے دے وچ گل بات سنائی ہے کہ ایہہ معاہدہ جیہڑا ہے نا، اوہ تقریباً تقریباً ہو چکیا ہے اور امریکہ اور ایران دے درمیان جیہڑی ایہہ امن دی جیہڑی لہر ہیگی ہے، خوشی دی لہر جیہڑی ہیگی ہے، اوہدے کر کے پوری دنیا دے وچ اک خوشی دی لہر آ گئی۔ لیکن دو ملک ایسے نیں جنہاں دیاں رون دیاں آوازاں مسلسل کناں دے وچ پیندیاں پئیاں نیں۔ کدی چیکاں جیہیاں مارن لگ پیندے آ، کدی دھاڑاں مار کے رون لگ پیندے آ۔ مطلب عجیب جیہی صورتحال چلدی پئی اے ایہناں دو ملکاں دے وچ، صفِ ماتم ہی وچھی پئی اے۔ مطلب ایتھے دنیا دے اک پاسے امن دا جیہڑا جشن اے اوہ منایا جا رہیا اے، دوجے پاسے دو بندے ایسے نیں جنہاں دے رنگ ہی کھٹے جیہے ہوئے پئے اے، مطلب خوف نال پیلے ہو چکے اے۔ اک اسرائیل دا نتن یاہو اور دوجا بھارت دا نریندر مودی۔ ایہہ دونوں شخص ایسے نیں جو کہ پوری دنیا دے اتے اپنی اک چودھراہٹ بناؤنا چاہندے سی، لیکن ایہہ اج اونے ہی کلے ہو چکے آ۔ تہانوں یاد ہوئے گا کہ جدوں ایران دے اتے جیہڑا نا اوہ حملے شروع کیتے گئے اسرائیل ولوں، تاں اسرائیل جیہڑا نا اوہ اپنے آپ چ بہت اک، جیہنوں کہندے نا کہ فنِ خواں سمجھدا سی کہ جی میں بہت وڈی کوئی توپچی آں اور میں منٹ چ ہی ایران نوں ملیا میٹ کر داں گا۔ اور اسے طرح جیہڑا ایہدیاں انگلاں تے نچدا ہویا جیہڑا بھارت ہے، ایہنے اپنی دفاعی ٹیکنالوجی جیہڑی ہے اوہ اسرائیل کولوں لئی سی اور ایہنے رات دے اندھیرے دے وچ پاکستان دے اتے منہ نھیرے جیہڑا نا اوہ وار کر دتا، فیر دوبارہ منہ دی کھانی پے گئی، ایہہ ذلیل ہو گیا۔ ایہناں جیہڑا دوناں دا جیہڑا سکھ ہے نا، اوہ قسم دا لٹ چکیا ہویا ہے۔ ایہدی وجہ کی آ؟ آخر ایداں ہوندا کیوں پیا؟ دیکھو، لبنان دے وچ اگ لاؤنا اسرائیل دی مجبوری ہے، تاں پاکستان دے وچ بدامنی پھیلاؤنا بھارت دی مجبوری ہے، کیونکہ ایہدا جیہڑا گھر آ اوہ چلدا ہی پاکستان دا ناں لے کے۔ جدوں امن ہو جائے گا تے ظاہری گل ہے ایہناں دوناں دی دکان بند ہو جائے گی، اور ایہی سب توں وڈا ڈر ہے اور ایہی سب توں وڈا خوف ہے۔ سچی گل تاں ایہہ ہے کہ جیہڑا ایہہ بینجمن نتن یاہو ہے، تہانوں پتہ ہے کہ گریٹر اسرائیل بناؤنا چاہندا ہے، گریٹر اسرائیل، ٹھیک ہے۔ اور مودی جیہڑا اوہ کہندا ہے کہ جی اکھنڈ بھارت ہوگا۔ اور ایس ویلے عالمی امن واسطے سب توں وڈا ناسور، بدبودار جیہڑا ہے نا مادہ، ایہہ بنے ہوئے ہے۔ ایہناں دی جیہڑی دکان چمکدی ہی اودوں ہے جدوں معصوم لوکاں دا خون بہندا ہے، اوہ ہو گیا ہن بند۔ امریکہ اور ایران دا ایہہ تاریخی امن معاہدہ، ایہہ دراصل اسرائیل دے منہ دے اتے جیہڑا اک ایسا تھپڑ ہے کہ جیہڑا اوہ ہتھ ڈھلا جیہا کر کے تے ایہہ وکھا کے تے ایدھرلا مار دیندے آ نا، اوہ ہے۔ اور چھپ چکیا اوہدے ایس پاسے۔ ایہہ صرف کوئی اسرائیل دی جنگی ہار نہیں ہیگی، اوہدے کولوں پچھ کے دیکھو، راتاں دی نیند حرام ہوئی پئی ہے۔ ایہہ نتن یاہو دی سیاسی موت دا پروانہ وی ہیگا۔ اوہ کداں؟ کیونکہ اکتوبر 2026 دے وچ اسرائیل دے وچ عام انتخابات ہون والے۔ الیکشن سر دے اتے آئے پئے ہے اور نتن یاہو دا بسترا اوہ گول ہویا پیا ہے۔ یعنی اوہ منہ دکھائے تاں کیہنوں دکھائے؟ اوہ اپنی عوام کولوں ووٹ منگے تاں کیہدے کولوں منگے؟ کیونکہ جدوں ایہہ جنگ مسلط کیتی گئی سی ایران دے اتے تے اسرائیل دی جیہڑی عوام ہے اوہنے وی کہیا سی بھئی ایہہ پنگا لین دی ضرورت کی سی؟ بھئی اسیں آرام سکون نال پہلے اسیں اینا عرصہ پوری دنیا دے وچ در در دیاں ٹھوکراں کھادیاں نیں، دھکے کھادے آ۔ آہ ہن جمعہ جمعہ 8 دن ہوئے آ، یعنی 1948 دے وچ تاں اسیں آزاد ہوئے آں تے اپنا کوئی زمین دا ٹکڑا لے لیا۔ اور جدوں دے اسیں آزاد ہوئے آں، اسیں ہر پاسے کوئی نہ کوئی پنگا لازمی لینا ہوندا ہے۔ سو اسرائیل دی جیہڑی عوام ہے نا، کچھ سمجھدار عوام ہے، اوہ وی تنگ ہے بینجمن نتن یاہو توں۔ ایران دے خلاف جنگ شروع کرن توں پہلے ایہہ جیہڑا بندہ ہے، ایہہ شخص اسرائیل دے وچ بہت وڈا ہیرو بن کے پھردا سی۔ لیکن اس جنگ نے اسرائیل دا جنازہ کڈھ دتا۔ معیشت تہاڈے سامنے برباد ہو گئی ہے، کاروبار ٹھپ ہو گئے نیں، اور جیہڑے لوکی گھمن پھرن جاندے سی، اوہ وی سسٹم ختم، یعنی سیاحت جیہڑی اوہ ختم ہو گئی ہے۔ سرمایہ کار جیہڑے نیں اوہ بھج گئے نیں۔ عام اسرائیلی جیہڑا ہے، اوہی گل ہے کہ اوہ شہری جیہڑا نا سڑکاں دے اتے آ گیا۔ اور نتن یاہو اوہ انتہائی غیر مقبول جیہا ہو گیا۔ اوہ ویسے وی لک لک کے تاں اوہنے ٹائم کڈھیا اپنا کہ کتے مینوں ایران دا کوئی میزائل نہ ٹارگٹ کر لوے۔ اوہنوں ہن آپدی کرسی دا وی ڈر ہے، آپدی گدی جیہڑی ہیگی ہے اوہدی وی فکر ہے۔ امریکہ اور یورپ دے وچ اسرائیل دی حمایت جیہڑی نا اوہ کافی حد تک گھٹ ہوندی پئی ہے۔ اور میرے خیال دے وچ شاید ایہی اوہ نقطہ ہے جیہدے کر کے امریکہ نے جیہڑا ہے نا اوہ ایہہ سوچیا کہ بھائی ساڈی تاں کم از کم واہوا عزت سی نا۔ عزت بناؤن دے وچ کافی عرصہ لگ جاندا ہے، لیکن جدوں جانی ہوندی ہے تے سیکنڈ we نہیں لگدے۔ سو اوہ صورتحال تاں ہو گئی ہے اسرائیل دے نال اور امریکہ نال۔ ایہہ صورتحال بندی پئی سی کہ امریکہ نے تھوڑے جیہے اپنے پیر پچھے کھچ لئے۔ اور تاں کر کے ہی اسرائیل دے جیہڑے نیں تعلقات نیں، اوہ امریکہ نال کسے حد تک ہن خراب وی ہوندے جا رہے نیں۔ ہن نیتن یاہو جیہڑا اے، اوہ آپدی ہی عوام دیاں نظراں دے وچ ذلیل و خوار ہوندا پیا۔ نیتن یاہو جیہڑا نا، اوہ سمجھ لو کہ ایویں اوہدے واسطے حساب ایویں اے کہ اوہ اگانہہ جاندا تے اگے کھوہ اے، پچھے جاندا تے پچھے کھائی اے۔ ایہہ صورتحال ہو چکی اے۔ سب توں وڈا جیہڑا دھچکا اے، اوہ ایہہ لگیا اے کہ امریکہ اور یورپ دے وچ وی ہن اسرائیل واسطے اوہ پہلے ورگی ہمدردی نہیں رہی۔ یعنی ایہناں دا اک اصول اے، ایہہ جیہڑے جیوز نیں، جیہڑے یہودی نیں، ایہناں دا اصول اے کہ چار پیسے سٹدے آ شاپر طرح، جیویں نھیری چ شاپر ہوندا نا، اوداں پیسے پھینکدے آ، اس طرح کر کے ایہہ سٹدے نیں پیسے، اور دنیا جیہڑی اے فیر ایہناں نوں موڈھیاں تے چک لیندی اے۔ ایہناں دی تاریخ چک کے ویکھ لو، اوہناں نے آغاز توں ہی پیسے دے عوض ہی گوریاں نوں اپنے تابع کیتا اور پیسہ لایا ہر جگہ تے۔ اور ہن وی ایہنے ایہی سمجھیا کہ بھائی، میرے کول جیہڑا نا بڑا کوئی سسٹم اے اور میں بڑا کوئی سب توں اگے آں دنیا توں، اور پیسہ وی میرے کول وادھو اے، تے میں جیویں چاہواں گا اوویں ہی ہر کسے نوں اگے لا لواں گا۔ اوہ نہیں ہویا۔ اور خاص کر کے ایہنے ہمیشہ جیہڑی بندوق اے، اوہ رکھی امریکہ دے موڈھے دے اتے اے کہ توں اگے اگے چل۔ وچوں ہی ڈرپوک اے، خود سامنا نہیں کر سکدا اسرائیل۔ نہ اسرائیل نے کدی پہلے کیتا اور نہ ہن کردا اے۔ ایہہ خوف کھاندا اے، ایہہ ہجے وی خوف کھاندا اے بہت سارے مسلم ممالک توں۔ بہرحال، جیہڑا ایہہ صدر ٹرمپ اے، اوہنے کافی کوشش کیتی کہ ایہہ کسے نہ کسے طرح نیتن یاہو نوں اس امن معاہدے نوں منن واسطے مجبور کرن۔ کیوں؟ کیونکہ اس تاریخی معاہدے دے وچ اک ایسی شق وی شامل ہیگی اے جیہدے تحت اسرائیلی فوج نوں ہر حال دے وچ لبنان دے وچوں نکلنا پینا اے۔ ہن نیتن یاہو دے گل دے وچ نا ایہہ ہڈی پھسی پئی اے، جیہنوں ایہہ نہ گانہہ کر سکدا اے، نہ پچھانہہ کر سکدا اے۔ ٹھیک اے، اور ایہدی مرضی توں بغیر اس معاہدے دے اتے عمل کرنا اک بہت وڈا چیلنج ضرور اے، لیکن کی کریے؟ ہم تو ڈوبے ہیں صنم، تمہیں بھی لے ڈوبیں گے۔ اب ایسا تو نہیں ہو سکتا نا صنم کہ صرف ہم ہی ڈوبیں، آپ نہ ڈوبیں، آپ باہر عیاشی کریں۔ نہیں، آپ بھی ساتھ ہی جائیں گے۔ نیتن یاہو دا وی ایہی حال اے۔ آن والے دناں دے وچ ایہہ مکار شخص ایہہ چپ نہیں بہے گا۔ ایہدا اگلا قدم کی ہو سکدا اے؟ اسرائیل دا انٹیلیجنس نیٹ ورک آن والے دناں دے وچ ٹرمپ دے خلاف کوئی نواں پنڈورا باکس کھول سکدا اے، کوئی نواں سکینڈل ہو سکدا اے، کوئی نویں لیکس وی ہو سکدیاں نیں، کوئی نویں خبر وی ہو سکدی اے، کوئی شاید بہت وڈی عالمی میڈیا دی سرخی وی ہو سکدی اے۔ عالمی میڈیا the head lines بدلن واسطے کوئی گندا جیہا سکینڈل اوہ وی اچھالیا جا سکدا اے۔ اگر ٹرمپ سیاسی مشکلات دے وچ پھس گیا تاں ایہہ معاہدہ خطرے دے وچ پے سکدا اے۔ نیتن یاہو دی پوری کوشش ہوئے گی کہ کسے طرح صدر ٹرمپ نوں سیاسی طور دے اتے بالکل ہی مفلوج کر دیوے، تاکہ امن معاہدہ ایہہ ادھورا رہ جاوے اور ایہہ آپدے اقتدار نوں بچاؤن واسطے کسے وی حد تک چلا جاوے۔ نیتن یاہو خود تاں ڈبے گا، لیکن آپدے جیہڑے پرانا آقا جیہڑے ہیگے نیں ایہدے، اوہناں نوں وی لے کے ڈبے گا۔ ایہی اصل کہانی اور اصل کھیڈ اے اور ایہی اصل سازش اے۔ لیکن ہن خیر وقت جیہڑا نا بدل چکیا اے۔ ایران دے خلاف اک سپر پاور the جیہڑا ایہہ غرور سی نا، اس غرور نے ہی ایہدا بھٹھا باہیا۔ لبنان دے خلاف اسرائیل دی وحشیانہ جنگ دے نتائج نے اک گل پکی کر دتی اے کہ گولی اور بارود ہر مسئلے دا حل نہیں ہوندا۔ اور ایہہ جیہڑا ملٹری پاور they جیہڑے تسی نشے چ اور عیش چ رہندے سی نا، اوہ ہن گوڈیاں بھر آ چکی اے، اوہ کر دتی اے۔ دنیا سمجھ گئی اے کہ ایہہ پیچیدہ توں پیچیدہ تنازعات وی جیہڑے ہیگے نیں، اوہ بندوق دی نالی دے ذریعے نہیں مکمل ہو سکدے، بلکہ سیاسی اور سفارتی مذاکرات دی میز دے اتے ہی حل ہوندے آ۔ بہرحال، ایہدے وچ اوہ کہندے نا کہ عقل بڑی یا بھینس بڑی، اوہ صورتحال اے۔ اسرائیل دی عسکری طاقت نوں امن دے جیہڑا قلم ہیگا امن دا، اوہنے شکست دے دتی اے۔ اچھا، ایہدے وچ نا ہور وی بہت ساریاں گلاں ہیگیاں نیں۔ خالی صرف ایہہ نہیں ہیگا کہ بھئی امن معاہدہ ہی ہو گیا اور آرام سکون سے کہہ دیا کہ جی بات مان جائیں تو، کیونکہ حالات خراب ہو رہے ہیں۔ نہیں، ایہدے وچ ہور وی بہت ساریاں ڈیپ ڈاؤن چیزاں ہیگیاں نیں، گلاں ہیگیاں نیں، جنہاں دا تذکرہ آپاں ایتھے نہیں کر سکدے، لیکن آن والے ٹائم چ کراں گے، کیونکہ بہت سارے ممالک نوں، بلکہ ہر ممالک نوں آپدے آپدے مفادات بڑے عزیز ہوندے آ۔ اور آپدے مفادات نوں تسی کہہ دو کہ جی فلانا ملک کہوے کہ ٹھیک ہے، میں اپنے ملک کا نقصان کر کے اس معاہدے پہ سائن کر دوں گا، ایویں نہیں ہے۔ اگر ایران اس معاہدے دے اتے سائن کردا پیا تاں اوہدے آپدے مفادات نیں۔ اگر امریکہ اس معاہدے دے اتے سائن کردا پیا، دوناں دے اپنے مفادات نیں۔ اور دونوں ممالک اک دوجے دے مفادات دا احترام کردے ہوئے، اس گل نوں تسلیم کردے ہوئے کہ چنگا ٹھیک ہے، باقی پرابلمز نہ کھڑیاں ہون، آپاں سگنیچرز کر لینے آں۔ بہرحال، ایہہ معاملہ تھوڑا لما ہو جائے گا، آپاں مودی دی وی گل کرنی اے۔ ایدھرلے پاسے چلدے آں۔ بھارت دی پریشانی تسیں اگر سمجھنی اے نا، تے اوہ ایہی اے کہ جدوں وی پاکستان مضبوط ہوندا اے یا جدوں وی پاکستان دا نام پوری دنیا دے اتے گج وج کے روشن ہوندا اے، تاں بھارت نوں تکلیف ہوندی اے۔ پاکستان دا عزت دے نال کھڑا ہونا بھارت نوں تکلیف دیندا اے اور اج پاکستان نے ثالث دا کردار ادا کیتا اے۔ امریکہ اور ایران نے پاکستان دے اتے بھروسہ کیتا اے۔ اسلام آباد دا نام تاریخ دے وچ لکھیا گیا۔ ایہہ مودی واسطے برداشت ای نہیں ہو رہیا۔ سنیا اپنا علاج روج کران گیا، دل دیاں ناڑاں ای اوہدیاں بند ہوئیاں پئیاں نیں، آکھے شریاناں ای بند ہو گئیاں نیں۔ ایہہ گل ای جا کے دل دے وچ پھس گئی اے، خون دی سپلائی متاثر ہو گئی اے مودی دی۔ بھارت دی خارجہ پالیسی دا اک ای محور اے، پاکستان۔ پاکستان دا لک توڑو، پاکستان نوں کمزور رکھو، پاکستان نوں الگ تھلگ کر دیو، پاکستان نوں بدنام کر دیو، پاکستان دے وچ دہشت گردی پھیلا دیو، پاکستان دا۔ لیکن اج پاکستان نے اوہ کم کیتا اے جو بھارت کدی کر ای نہیں سکیا۔ ایہہ دو سپر پاوراں جیہڑیاں ہیگیاں نیں، اوہناں نوں امن دی میز دے اتے لیا کے بٹھایا۔ مودی دے سارے منصوبے دھرے دے دھرے رہ گئے۔ اکھنڈ بھارت اے، اوہ خواب تاں چکنا چور کدوں دا ہو گیا، اوہ تاں پچھلے سال ای ہو گیا سی۔ گریٹر اسرائیل اور اکھنڈ بھارت دونوں چکنا چور۔ ایہہ دونوں اوہ خواب سی جو کہ عالمی امن واسطے مستقل خطرہ سی اور ہجے وی ہیگے نیں۔ ایہہ دونوں جیہڑے ہیگے نیں، اوہ خواب دے وچ خون دیکھدے آ، خون منگدے آ، جنگ دیکھدے آ، جنگ منگدے آ، بدامنی پھیلاندے آ۔ اور جدوں امن آندا اے تے ایہناں دے خواب ٹٹن لگ پیندے آ۔ ایران دے خلاف اک سپر پاور لڑی اور لبنان دے خلاف اسرائیل لڑیا۔ نتیجہ کی نکلیا؟ کچھ نہیں، تباہی، بربادی اور آخر دے وچ مذاکرات دی ٹیبل۔ اج دے دور دے وچ ملٹری طاقت جیہڑی اے نا، اوہ ہر مسئلے دا حل نہیں اے، پر ایہدا مطلب ایہہ نہیں اے کہ ملٹری طاقت نوں مضبوط نہیں کرنا چاہیدا، کرنا اے اوہنوں وی، ٹھیک اے، لیکن اوہدے نال نال عقل وی چاہیدی اے، دماغ وی چاہیدی اے، سفارتی تعلقات وی چاہیدے نیں۔ لیکن اک چیز کہ نفرت ہمیشہ نفرت نوں پھیلاندی اے اور امن ہمیشہ امن نوں پھیلاوندا اے۔ ایہہ جیہڑے تنازعے نیں، ایہہ سیاسی اور سفارتی مذاکرات نال وی حل ہو جاندے آ اور ایہہ ای اس معاہدے دا سب توں وڈا پیغام اے۔ ہن مودی اور نتن یاہو جنا چاہوے مطلب چیکاں کوکاں مار لین، امن دا جیہڑا ایہہ قافلہ، ایہہ جیہڑا ٹر پیا اے نا، جیہدی میزبانی پاکستان کردا پیا، اور اگے پاکستان اے، پچھے پچھے سارے اس کارواں دے مگر مگر آندے پئے آ۔ دو بندے اگے اگے نیں، وزیر اعظم شہباز شریف صاحب اور فیلڈ مارشل سید عاصم منیر صاحب، ایہہ لیڈ کردے پئے اس قافلے نوں۔ دیکھ لو، اج امریکہ وی مگر لایا ہویا پاکستان نے، اسرائیل وی مگر لایا ہویا۔ مطلب نتن یاہو، اوہ وی مگر اے ساڈے، امریکہ، اوہ وی مگر اے ساڈے۔ اور امن دا جھنڈا پھڑ کے ساڈے دو ایہہ ہیرو جیہڑے نیں، اوہ اگے اگے نیں۔ ایہہ کارواں، ایہہ قافلہ رواں دواں چلدا پیا، لیکن ایہناں دی ہڈ دھرمی ایہناں دے گل دا جیہڑا نا، اوہ پھندا بن چکی اے۔ اور جیہڑے لوکی دوجیاں دے گھراں دے وچ اگ لاندے آ نا، اوہناں دے آپدیاں گھراں چ وی اگ لگدی اے۔ بہرحال، ایہناں دے گھر دے وچ تاں کچھ وی ہو جاوے نا، ایہہ اگ وی خود لاندے آ تے اوہدا رولا وی خود ای پاندے آ تے الزام پاکستان دے اتے لا دیندے آ۔ میں تاں کہنی آں کہ شکر اے کہ بھئی ایہناں دے کوئی وی معاملہ ہوندا اے تے ہر چیز دا الزام پاکستان دے اتے لاندے۔ جملہ بڑا اچھا آ رہیا سی، لیکن میں کہہ نہیں سکدی، کی کراں۔